جدا تو تے میں ذکر کرنے تے ایک او بیلی ہے جدا میاں صاحب فرمایا میاں صاحب فرمانے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی ہاں بیلی تے سجنا باج محمد بخشا او سجنا باج محمد بخشا اے سنجی پئی اے حویلی او سجنا باج محمد بخشا اے گجڑی پئی اے حویلی کیونکہ یارہ بن گزارا کوئی نہیں لیکن میرے مذہبین میں جے تیرے کے درخواست عرض کراں گا کہ اینو یار بنی بنانا جڑا مرن تو بعد کم نہ آوے یاری او دے نال لا جڑا قبر وچ بھی تیرے نال ہوے حشر وچ بھی تیرے نال ہوے نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا بندہ بڑا پریشان ہوئے گا غمگین ہوئے گا کہ اس حالت دے اندر ایک بزرگ آن گے ہاتھ دے اندر تسبیح ہوئے گی سر دے اتے بڑی دستار ہوئے گی تے سونی سونی داڑھی والے سونے سونے مکھڑے والے تے کہن گے اللہ جی اے او بندہ ہے جن نے پوری زندگی میرے نال تعلق نہیں توڑیا دن ہوندا تے ساتھ میری تلاوت کردا سی رات ہوندی سی تد میری تلاوت کردا سی کہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور ساری زندگی نے گزار دیتی سارا دن بھی میری تلاوتاں کیتیاں نے اے میرے پروردگار جنی دیر تک یہ جنت نہیں جائے گا میں بھی جنت نہیں جاواں گا میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ قرآن دی گواہی نو قبول فرمان گے ہجے یہ گلاں ہوندیاں ہی ہون گیاں تے ادھروں رمضان آ جائے گا اجے قرآن دی گل مکے گی تے رمضان آ جائے گا عرض کرے گا میرے پروردگار میری زندگی دے اندر آیا صبح تو شام تک بھوک برداشت کیتی ہے پیاس برداشت کیتی ہے روٹی پانی چھڑ دیتا ہے اے میرے اللہ جنی دیر تک اے جنت نہیں جائے گا میں رمضان بھی جنت نہیں جاواں گا میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ قرآن دی سفارش بھی قبول کرن گے رمضان دی سفارش بھی قبول کرن گے